ارشاد فرمایا کہ میں نے تھوڑے اندر اپنا محبوب صلی اللہ علیہ وسلم اسوہ حسنہ اچھا نمونہ بنا کے بھیجے۔ تساں اگر اس محبوب صلی اللہ علیہ وسلم دی طریقے تے عمل کرے سو تو تھوڑے واسطے زندگی گزارنی آسان ہو سی۔ اگر تساں اس محبوب صلی اللہ علیہ وسلم دے طریقے تے عمل نہ کرے سو تو تھوڑے واسطے زندگی گزارنا مشکل ہو سی۔ حضور صلی اللہ علیہ وسلم نے جڑے سن طریقے اور جڑے سن سنتاں دتیاں ہیں، اگر اساں اس تے عمل کرینے ہیں تو ساڈے واسطے زندگی آسان ہے۔ مثلا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے مسواک کیتے، حضور صلی اللہ علیہ وسلم دے طریقے دے وچ زندگی آسانی نہیں ہو سی۔ اگر طریقے تو ہٹسوں وقت سن مہنگائی دا سامنا ہی کرنا پوسی۔ اگر حضور دے طریقے تو ہٹسوں تو وقت مہنگائی دا سامنا سن کرنا پوسی، تے طریقے دے اتے راسوں تو وقت قدرتی طور دوتے حضور صلی اللہ علیہ وسلم دے طریقے دے وچ ساڈے اخراجات کم تھی ویسے۔ یہ اخراجات جڑے زیادہ تھیندے ہیں اے اساں حضور دے طریقے تو ہٹتے ہیں وقت ساڈے اخراجات زیادہ تھیندے ہیں۔ اودی میں آسان جہی مثال تھان دے دے ماں، ٹوتھ پیسٹ یہ اگر آدمی گنے اور استعمال کرے گناہ نہیں، جرم نہیں، یہ کیا جی مسئلہ ساڈے تک آ گیا، کوئی گناہ نہیں، لیکن ٹوتھ پیسٹ اور برش یہ کتائیں عام جی آدمی ڈوہے گنے تو تقریباً 150 تو 200 روپیہ خرچہ ہو ویسی۔ یہ میں محدود اندازے نال دسیندا پیا، ورنہ اس تو اچھے بھی ہیں، 500 تک بھی ہیں، 150 200 ٹوتھ پیسٹ برش۔ اور ٹوتھ پیسٹ جڑا ہے جی یہ محدود اندازے کے مطابق 150 اور 200۔ تے حضور نے جڑا کیتا ہے مسواک، اگر آدمی مسواک گھن کے استعمال کریں دے بازاروں گھن سی تو اس ملنا 20 روپے دا، 20 روپے دا زیتون دا مسواک۔ اگر آدمی تھوڑی جی آپ محنت کرے چا اور درختوں مسواک بنا گھنے تو وہ اس نو مفت ملوے سی۔ ہن حضور دے طریقے دے وچ اخراجات نہیں، حضور صلی اللہ علیہ وسلم دے نمونے دے وچ اللہ تبارک و تعالی نے سہولیات رکھیاں۔ ہن مسواک استعمال کرے سوں اس دے وچ منہ دی اور دنداں دی صفائی بھی ہے، اس دے وچ سنت دا ثواب بھی ہے، اس دے وچ خرچہ بھی تھوڑے، ترائے شیاں آ گئی۔ اس واسطے اللہ وحدہ لا شریک نے قرآن شریف دے وچ فرمایا لقد کان لکم للہ اسوۃ حسنہ، یہ محبوب دا نمونہ بہت سونا نمونہ انہیں، اسے دے اتے چلائے تھوڑے اخراجات کم ہو سن۔ اس تو علاوہ اساں شادیاں دے اخراجات دیکھ گھنوں، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے جڑا حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دی شادی کیتی ہے اس نو اگر اساں سامنے رکھوں تے وقت اگر اساں موجودہ شادیاں نو سامنے رکھوں وقت پتہ لگدا ہے بھئی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے جس انداز دے وچ شادی کیتی ہے، اگر اس انداز دے وچ آدمی شادی کرے
اپنے بچے دی یا بچی دی تو اخراجات کم تھی ویسی. تو حضور صلی اللہ علیہ وسلم دے طریقے دے وچ اللہ تبارک و تعالی نے آسانی رکھیے. جڑا حضور دے طریقے تو ہٹ دے اس نو مشکل دا سامنا کرنا پوندا ہے، اس نو مصیبت دا سامنا کرنا پوندا ہے، اس بندے نو اخراجات دا سامنا کرنا پوندا ہے. کیوں؟ وہ حضور دے طریقے تو ہٹ گئے. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دے طریقے دے وچ آسانی رکھی گئی ہے کیونکہ حضور دے طریقے تے ہر کہیں عمل کرنا ہے. امیراں عمل کرنا ہوئے ہا امیراں تو وقت حضور صلی اللہ علیہ وسلم دا نمونہ اس انداز دے وچ پیش کیتا ونجے ہا کہ امیراں صرف عمل کرنا ہوئے ہا تو وقت تبئی گل ہے. حضور دے طریقے تے تو غریباں بھی عمل کرنا ہے. حضور دے طریقے دے اتے تو جڑے مفلسین ہن، نادار ہن، غریب ہن، انہاں بیچاراں بھی تو عمل کرنا ہے. ہن او کنجے عمل کرے سن اگر حضور دا طریقہ بہوں عالی شان اس اعتبار نال تا عالی شان ہے ہی ہے جو حضور دے اس طریقے دی نسبت تھی گئی ہے. اگر حضور دا طریقہ مہنگا ہوئے ہا وقت غریب کے کرے نا. اس واسطے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دا طریقہ ایک نارمل طریقے دے نال متوسط طریقے دے نال رکھ دیتا گیا ہے تاکہ اس دوتے امیر بھی عمل کر سکن تے غریب بھی عمل کرے تو اس نو محسوس نہ تھی وے. اس واسطے حضور صلی اللہ علیہ وسلم دا طریقہ اللہ وحدہ لا شریک نے اس انداز دے وچ متعارف کروایا ہے. وسلم دا طریقہ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری سنت دے وچ اللہ تبارک و تعالی نے اولاً دو چیزاں رکھی ہیں کہ جڑا حضور نے فرمایا میری سنت تے عمل کریں دینا. پہلا حضور نے فرمایا الحب فی البارہ، جڑا میری سنت تے عمل کرے سی اللہ تعالیٰ اس بندے دی محبت لوگاں دے دلاں دے وچ پا دے سی. اج اساں یہ عام جملہ نہیں حضور دا، حضور دے تا سارے جملے اچھے ہیں. حضور نے فرمایا جڑا میری سنت تے عمل کرے سی، داڑھی، پٹکا، لباس، دستار، امامہ، باقی سنتاں حضور دیاں جڑیاں ہیں فرائض واجبات دے اندر بھی تا سنتاں ہیں نا. ساریاں سنتاں دے اتے رہن سہن کھانا پینا جڑا حضور نے فرمایا میری سنت تے عمل کرے سی الحب فی البارہ، لوگاں دے دلاں دے وچ مخلصین دے دلاں دے وچ اللہ تعالیٰ اس دی محبت پا دیندا ہے. اس جملے نو سامنے رکھ کے تساں اللہ والا نال آج کیوں محبت کریں دے ہو؟ تھوان اگر کوئی سٹیر دے اتے آ کے یوٹیوباں دے اتے یا جڑیاں ٹوپاں تے بھی چڑھ کے یا آ کے تھوانوں اگر کوئی منع کریں دے تو تساں اس آکھن دے اتے مجبور تھی ویندے ہو. تساں آدھے ہو چھوڑو یار اس نو نہیں سننا، یہ بندہ ٹھیک نہیں. کیوں؟ اللہ والا کول منع کریں دے. تساں اللہ والا دی محبت دے وچ اتنے کیوں مگن ہو؟ اللہ والا دی محبت دے وچ تساں اتنے کیوں مست ہو کہ جڑا اللہ والا دے خلاف بولے تساں آدھے ہو اس نو نہیں سننا. جڑا اللہ والا دے خلاف بولے تساں اس نال تعلق منقطع کر گھندے ہو. صرف دنیا دا رہن سہن، رسمی رہن سہن سلام علیکی بچ ویندیے، السلام علیکم ورحمت اللہ ختم تھی ویندے. کیونکہ السلام علیکم ورحمت اللہ دا معنی ہے کہ تیرے اتے سلامتی ہوئے تو آباد راویں، ورحمت اللہ تے زندگی بھر تیرے اتے اللہ دی رحمت ہوئے، جتے پیر ہوئے اتے خیر ہوئے، کئی مصیبت نہ آوی. اے چیز ختم تھی ویسی. کیوں؟ اے اللہ والا دے خلاف بول دے. وقت کے بچ ویسی سلام علیکی. وہ سلام علیکی دا معنی کہ وے بس صرف ہاتھ دیتا تے اپنا مقصد پورے بس واپس آ گیا.
کیوں تو اج اللہ والاں دی محبت دے وچ اتنا مست ہے؟ انہاں تینوں کے پلایا ہے؟ انہاں تینوں کے دتے پیسے دولت رقم جائیداد کے دتے من نسا؟ ہتوں تو کوئی نظرانہ دے کے آندا ہے، اللہ والے تو تینوں پیساں دی صورت وچ تک کداں کاشا نہیں دتی، و تو کیوں انہاں دی محبت دے وچ اتنا مست ہے؟ اس واسطے کہ حضور نے فرمایا الحب فی البرارا، جیڑا بندہ اللہ دی محبوب دی سنت تے عمل کرے سی اس دی محبت خود بخود تیرے دل وچ بہوے سی۔ اس واسطے کہ انہاں اللہ والا نے حضور دی سنت نو اپنایا ہے، سر تے امامہ، چہرے تے حضور دی سنت، لباس حضور علیہ الصلوۃ والسلام دی سنت مطابق، رہن سہن حضور دی سنت مطابق، اخلاقی تقاضے حضور دی سنت مطابق، بولنا چالنا ملنا، نماز پڑھنا روزہ رکھنا این سنت دے مطابق۔ اس واسطے انہاں لوگاں دی محبت ساڈے دلاں چ بہ گئی ہے، کیونکہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا میری سنت تے عمل کرے سی اللہ تعالیٰ اس بندے دی محبت لوگاں ہن تھوڑے دلاں چ اسے واسطے انہاں دی محبت ہے، اللہ والاں دی فقیراں دی محبت اسے واسطے تھوڑے دلاں چ باہ گئی ہے تے گھر کر گئی ہے، اس واسطے کہ انہاں فقیراں نے انہاں اللہ والا نے حضور دی سنت تے عمل کیتا ہے، اور حضور نے فرمایا جس تے اتے بھی سنت دا نور جھلکتا ہویا نظر آسی خود بخود لوگاں دے دلاں تے وچ اس دی محبت پیدا تھی ویسی۔ ایک دوجا حضور نے فرمایا کہ جڑا بندہ سنت تے عمل کرے سی، آپ نے فرمایا الہیبۃ علی الفاجرہ، پہلی الحب محبت فی البرارہ لوگاں دے دلاں چ محبت، تے جڑا سنت تے عمل کرے سی دوجا الہیبۃ علی الفاجرہ، کہ جڑے ہیں جی فاجر لوگ ہو سن، جڑے دین تو ہٹے ہوئے لوگ ہو سن، جڑے گناہاں دے وچ مست تھے ہوئے لوگ ہو سن، سنت دے اتے عمل کرن والا بندہ آندا پیا ہو سی تے اے گناہگار لوگ اس تو ہیبت چاوے سن، جڑے شریعت تو ہٹے ہوئے ہو سن انہاں دے دلاں دے وچ اس دی ہیبت پیدا تھی ویسی، کہندی جڑا بندہ سنت تے عمل کریندا پیا ہو سی وہ آ رہا ہو سی، اور اس وچ کوئی اگر آج کوئی اللہ والا آ رہا ہوے اور رستے دے تے کوئی بندہ جرم پیا کردا ہے گناہ پیا کردا ہے تے کچھ نہ کچھ اس دے دل دے وچ شرم حیا ہیبت پیدا تھی ویسی، یار صبر کرو کنہاں موقع تے ڈٹھا ہے کہ دول دی تھاپ دے وچ محو اور مست ہوندے ہن، لیکن اللہ والا اس سے راہ تو گزردا ہے تے وہ آدن یار تھوڑا جیاں دول بند کرو، کیوں تھوڑا جیاں اکا بند کرو، نہیں اکا نہیں تھوڑا جیاں کیوں کرو، تھوڑے دا کیا مقصد ہے، یعنی اس نو لنگھن دیو، او لنگ ویسی ذرا اگاں ٹوٹا پاندا نکل ویسی وات والا پیچھے شروع کر دیوائے، اس دی وجہ کہ وے بے لوگی تا موقع تے موجود ہیں انہاں دا شرم انہاں دی حیا نہیں پیدا تھی دل وچ، اس واسطے کہ حضور نے فرمایا کہ الہیبۃ علی الفاجرہ، جس دے چہرے تے سنت دا نور جھلکدا ہویا وسی لوگ اس دا شرم کرے سن، لوگ اس دا حیا کرے سن، تا اے حضور صلی اللہ علیہ وسلم دی سنت دی دوجی برکت ہے۔ پہلی برکت کے وے، پہلی برکت حضور دی سنت دی اے وے کہ اخراجات حضور دی سنت تے جڑا عمل نت دے وچ اخراجات کم ہو سن، تے حضور دی سنت تو ہٹ ویسی آدمی وت اخراجات ود ویسن، سنت وچ اخراجات کم من، اور اسی طریقے دے نال دوجی فرمایا کہ لوگاں دے دلاں چ محبت پیدا تھی ویسی اگر سنت تے بندہ عمل کرے سی، اور دوجے جڑے لوگ ہیں شریعت تو ہٹے ہوئے چکے ہوئے لوگ ہیں انہاں دے تے ہیبت تاری تھی ویسی اس بندے دی۔ دو تیسری چیز کہ وے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ حضور دے ہر طریقے دے وچ اتنیاں برکات ہیں کہ وقت دے دامن دے وچ گنجائشاں ختم تھی ویندیاں،
لیکن برکات ختم نہیں تھینیاں۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ صبح دیاں سنتاں گھر پڑھدا ہے تے فرض آ کے مسجد دے وچ پڑھدا ہے، ترائے حضور نے فرمایا اللہ تبارک و تعالی اس نو فائدے دیندا ہے۔ ترائے چیزاں انعام دے طور تے اس نو ملدیاں۔ ترائے چیزاں، پہلی کیڑی چیز ہے؟ فرمایا وسعت فی الرزق، اللہ تبارک و تعالی اس دے رزق دے وچ یا وسعت پیدا کر دیندا ہے یا برکت پیدا کر دیندا ہے۔ وسعت کے مقصد ہے رزق بعض اوقات تھوڑا ہو سی لیکن اس دے وچ برکت زیادہ ہو سی۔ کیڑا بندہ؟ جیڑا بندہ سنتا گھر پڑھدا ہے تے فرض مسجد وچ پڑھدا ہے۔ کیوں؟ اج کل دور حاضر دے وچ ہر بندہ رزق دے پچھو لگا ہویا ہے، ہر بندہ اپنی دنیا دی جنت سوارن دی کوشش ہے، اگلی جنت دا کوئی پتہ نہیں، دنیا دی جنت سوارن دے وچ ہر بندہ رزق دے پچھو انج دوڑدا پیا ہے کہ فجر اٹھیدا ہے پہلا خیال رزق دا تے وقت جلے سمجھدا ہے وقت آخری خیال رزق دا اٹھیدا ہے تا تھڈو گل ذہن چ آندی ہے، اڈے ونجنا ہے، انج کرنا ہے، اونج کرنا ہے، اے تھی سی او تھی سی، اس کول وصولی اس کول وصولی، پہلا خیال دولت کا تے وقت جلے بندہ سمجھدا ہے آخری خیال ایو سوچیندا کہ انج تھی وے تے اونج تھی وے تے اے ہو تے اتنا بل ہے تے اتنی رقم ہے تے اتنے جمع ہے تے اتنا خرچ ہے، آخری خیال وقت اس سے پیسے دا۔ تو ہر بندہ اسے رزق دے پچھو لگا ہوا ہے تے رزق کتھے ملنا ہے؟ رزق سانو حضور صلی اللہ علیہ وسلم دے طریقے تو ہٹ ویسوں تنگ تھیندا ویسے رزق تا گھر فرض مسجد وچ رزق دی وسعت تے برکت اے کیوں ہے؟ کہ اس واسطے جو اللہ دے نبی دا طریقہ ہی ہے، عمل اتنا آسان ہے لیکن اس دی جزا کتنی بڑی ہے۔ ہر بندہ رزق وچ پریشان ہے، حالانکہ رزق دے معاملے وچ تے پریشانی کرنی بھی نہیں چاہیے۔ کیوں؟ اس واسطے کہ ہانس پرندہ ایک کھاندا ہے موتی چگدا ہے، موتی، اور ایک موتی ہے جی سینکڑاں دا نہیں، ہزاراں دا نہیں، کوئی سچا موتی لکھاں روپے تے پہنچ ویندا ہے۔ اے موتی چگدا ہے فجری تے شامی، فجری تے شامی، ایک دہاڑ دا اس دا رزق لکھاں روپے تے ونج پوندا ہے۔ کھاج، اس دی کھاج ایک دہاڑ دی دی غذا لکھاں روپے تے پہنچ دیئے، او موتی کھاندا پیا ہے۔ دیکھا کداں راہ تے مل پوی تے پوچھیں بھئی اے ہانس پرندہ کداں بکھا ہی ستا ہے؟ کداں بکھا ہی ستا ہے؟ وہ آکسی نہیں، کدی نہ بکھا ستا، ہر روز فجر علی سچے موتی لب پوندے تے اللہ دیندا ہے تے وقت شام میں لئی بھائی جڑا سچے موتی کھاندا ہے او پریشان نہیں تے جڑا ادھا ہے وہ اج پریشان ہے۔ موتی کھاون والا پرندہ پریشان نہیں تے اٹے کھاون والا بندہ پریشان ہے تے بندے نالوں تو پرندہ بھی اگا نہیں نکلدا پیا۔ اس آکھا کیوں؟ اگر اللہ پیدا کیتا ہے تو بات اللہ دیسی بھی صحیح، اگر اللہ دے خزانے دے وچ کمی ہویا تنگی ہویا تو پیدا نہ کریا۔ اللہ نے پیدا کر دیتا ہے، یقیناً اللہ عطا فرمیسی۔ اس واسطے رزق دے معاملے دے وچ تنگی اور پریشانی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے منع کی تھی، اور دور حاضر دے وچ سب تو بڑا مسئلہ بھی اسے دے۔ آج خودکشیاں تھیندیاں پئیاں، قتل تھیندے پین، اور پہلے بھی میں ایک مرتبہ بیان کر چکا، فرمایا آپ نے کہ اتنا قتل عام ہو سی کہ قتل کرن والے نہیں پتہ کون ہو سی میں کیوں کیتے کیوں کریندا پیا، تے قتل تھیون والے نہیں پتہ کوئی نہ ہو سی کہ میں کیوں تھیندا پیا۔ بس چھوٹی جتنی گال دے پچھوں بہت بڑا بھیانک انجام بھگتنا پوسی۔ خودکشی کس وجہ تو؟ اخباراں چ نہ پڑھ دے پے، نیٹ تے نہ پے دے تے پڑھ دے،
ہیں جی ٹھیک ہے کریں جی گھریلو معاملات دی وجہ تو فیس اس دے کول کوئی نہیں تو اس کی نہیں کر چھوڑا جی بچوں دے اخراجات پورا نہیں کر سکتا تے وہ کیا جی پھندے سے جھول گیا پھندے سے لٹک گیا تو رزق دی وجہ تو خودکشیاں تھی دیاں پئیاں اور اس مہنگائی دی وجہ تو خودکشیاں تھی دیاں پئیاں لہٰذا اس خودکشی دی ایک معنی کر وہ حکومت اور حاکم بھی ذمہ دار ہے قیامت والے دن فرشتے اس دے گریبان چی پکڑی کھلے ہو سن کہ تیرے دور دے وچ خودکشیاں تھیاں ظالمو جواب دو ان کے خون کا حساب دو کیوں اتنی تسا مہنگائی زیادہ کی تھی آئی کیوں بجلی ایڈی اتنا عروج تے گھن گئے ہے جو اس سے دی وجہ تو انہاں کے کر چھوڑا انہاں آکھا کہ ایسا خودکشی کر ونیا وہ بہتر ہے اس دے خون دا حساب حاکم میں وقت نو دیونا پوسی اے میری اپنی گانٹ تروپ نہیں حضرت عمر بن عبدالعزیز انہوں نے کہا آقا کہ فلانی جاتے بکری موئی پئیے پریشان تھی گئے بکری موئی پئیے تے تساں پریشان کیوں تھی گئے ہو دریائے نیل دے کنارے تھے اتنے دور بکری موئی پئیے پریشان نہ کہ تساں پریشان کیوں ہو جی انہاں کا میں وقت دا بادشاہ میرے احاطے دور حکومت دے اندر اور میں جس احاطے دوتے حکومت کر رہا انہاں سرحداں دے اندر اندر اگر بکری بھی مر گئی وہ دے خون دا حساب میں دیونا پوسی کتنے چنگے بادشاہ ہن بکری دے خون دے حساب تو بھی ڈر دے ہن اور کتنے انہے بادشاہ ہن کہ بندے دے خون دے حساب تو نہیں ڈر دے بندے دے خون دے حساب تو نہیں ڈر دے او کتنے بیدار مغزن کتنے اچھے تھے کہ دور حاضر دے کتنے انہے ہن کوئی مردہ پیا تو مرے پیا اسا اپنا وہ مہنگائی دا لیول امیار رکھنا ہے ایک پیغام ہے حضرت عمر بن عبدالعزیز کی طرف سے قیامت تک کے آنے والوں کے حاکموں کی طرف سے کہ اے جناب حاکمہ دی طرف ہوں اے کیا جی تھانے کو لو پچھا ویسی کہ دسو تھانے دور دے وچ اتنیاں جانا ضائع تھیاں کیوں تھیاں تھانے دور دے وچ اتنے خون دا ضیاع تھی ہے کیوں تھی ہے اتھے بکری عمر بن عبدالعزیز آکھا کہ اس دا حساب میں دیونا پوسی لیکن ہاں میں گل پوری کر دے ماں انہوں نے کہا آکھا بکری موئی پئیو پریشان تھی گئے تو سا کیوں پریشان ہے انہوں نے کہا دیکھا پتہ کرو بکری انہوں نے کہا بکری کوئی اپنی آئی نال مار گئی ہے جیڑی شے کوئی تھئی اس باں میں سوکھ باندھتی ہے یا جیڑی کئی بیماری تھئی اس انہوں نے کہا اچھا بات خیر ہے اگر بگھاڑ بکری نو چاہ گھنے آنا بگھاڑ بکری نو چاہ گھنے آ بات میری پریشانی حق بجانے بھائی کہ میں نے دور حکومت دے وچ اے آپس وچ بگھاڑ تے بکری کیوں بھیڑ پے بگھاڑ نے بکری نو کیوں مارے پھر جواب مجھے دینا ہوگا بھائی بگھاڑ تے بکری بھیڑ پے جواب میں نے دیونا پوسی تے بندے نال بندہ بھیڑدا پیا ہے تھان جواب کو نہ دیونا پوسی بندے نو بندہ قتل کردا پیا ہے تھان کوئی نہ جواب دیونا پوسی تسا اپنی مراعات سہولیات مختلف قسم دے آس پاس اندرون بیرون ملک دے دورہ دے وچ مست اور محور مگن ہو تھان حساب کو نہ دیونا پوسی بھئی بکری نال بگھاڑ بھیڑے وقت حساب میں دے اتے آندے اس واسطے جو بکری نو بگھاڑ قتل کیتا ہے حساب میں دے اتے آندے تے بندے نو بندہ قتل پیا کریں دے ہون حساب کہیں دے اتے آسی دیکھا اس دا پس منظر کے وے او دی وجوہات کے ہن اس دے اسباب کے ہن اگر مہنگائی ہے اگر دور دی حکومت ہے تو وقت ٹھیک ہے بات مہنگائی دی وجہ تو ہے تو وقت قیامت الدینہ دا گریبان پکڑا ہویا اس واسطے کہ رسول اللہ علیہ السلام دی سنت تو جڑا ہٹ سی رزق دے معاملے دے وچ تنگی ہو سی پریشانی ہو سی حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلی وجہ رزق دی تنگی تو وہ بندہ بے باک ہو سی تے دوسری وجہ کیوے کہ جس نے گھر سنت پڑھیاں
تے مسجد دے اندر آ کے فرض ادا کیتے مسجد دے اندر واتا کہ دوجا اس دو تے انعام کے ہو سی دوجی نعمت کے ہو سی کہ دوجا اس دو تے انعام ہو سی کہ گھر دے جھگڑا تو اللہ تبارک و تعالی اس نو محفوظ رکھ سی گھر دے جھگڑا تو اور ایک گھر دا جھگڑا یہ بھی مسئلہ کیا جی ذرا اوکھا تھی ویندا کیوں حضرت علی المرتضیٰ شیر خدا فرمایا کہ جڑا گھر دا جھگڑا ہے جی چھوٹی چھوٹی گالتے اس نال بھی رزق تنگ ہو ویندے تو فرمایا سنتا گھر پڑھ تے فرض مسجد وچ پڑھ بت گھر دے سین دے وچ تو مصلی وچ آ کے سنت بھی پڑھدا ہو سے او سنت دی برکت دے نال اللہ تے جھگڑے تو محفوظ کر گن سی دو تیسرا اکے تیسرا ہے وے خاتمہ بالایمان گھر سنتا فرض مسجد پہلی وجہ پہلا انعام کے وے رزق دے اندر برکت دوجا انعام کے وے گھریلو جھگڑا تو حفاظت تیجا انعام کے وے جڑا بندہ فوت تھی دے وقت اس دا خاتمہ ایمان تے ہو سی یہ کیوں کہ اس واسطے میرا طریقہ ہی نہیں آ رہی حضور نے فرمایا میرا طریقہ ہی نہیں آ رہی تو معلوم تھیا بے حضور دے طریقے دے وچ بہت کچھ رکھا گیا ہے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے طریقے دے اندر بس ثابت تھیا جنہ فقیرہ نے جنہ حضور صلی اللہ علیہ وسلم دے عاشقہ نے محبوب صلی اللہ علیہ وسلم نے طریقے دو پہ عمل کیتا انہاں دا دامن بھی بھرا ہویا سی انہاں دی جھولی بھی بھری ہوئی سی تے انہاں دا سینہ بھی بھرا ہویا سی سبحان اللہ پیر نصیر الدین شاہ سے بولا چپ کتے نہیں رہا بولا کہیں اس نو رکا دیتا رکے تو تے 2 گھنٹے بول گیا اچھا ایسے بولا کیا فرمایا انہاں فرمایا تیرے کرم نے فقیروں کی جھولیاں بھر دی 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 تیری نظر نے گداؤں کو پروقار کیا تیری نظر نے گداؤں کو پروقار کیا شعر دو تے غور کر کہ تیری نظر نے گداواں نو پروقار کیتا ہے پروقار دا معنی کہوے کہ تیری نظر نے تیری سنت نے گداواں نو بھی وقار تے عزت عطا فرمائی ہے تیری نظر نے گداؤں کو پروقار کیا تیری نظر نے گداؤں کو پروقار سجا کے ختم نبوت کا تیرے سر پر تاج سجا کے ختم نبوت کا تیرے سر پر تاج تجھے تمام رسولوں کا تاجدار کیا تجھے تمام رسولوں کا تاجدار کیا تجھے تمام رسولوں کا تاجدار کیا سبحان اللہ خزان آنسو بہائے جو اپنی قسمت پر تو مصطفیٰ نے کہا جا تجھے بہار کیا تو مصطفیٰ نے کہا جا تجھے بہار کیا
آخری شعر تے اگلا مسئلہ سبحان اللہ. تیرے طفیل ہے جڑا اصل میں موضوع چاہی بیٹھا کہ لگا کچھ نہ بن سی تو آکھ میرے کول خود آپ لگا کام بن ویسی. تیرے طفیل ہے تیرے طفیل ہے محشر میں سر بلند نصیب تیرا کرم کہ مجھے امتی شمار کیا تیرا کرم کہ مجھے امتی شمار کیا. سبحان اللہ. تو فرمایا کہ گھر آدمی سنتا تے مسجد دے وچ فرض اس دے ترا انعام مل سن. وسعت رزق اس سے دے وچ ہوسی خاتمہ بالایمان اس سے دے وچ ہوسی گھریلو جھگڑا تو حفظ و امان اس سے دے وچ ہوسی. کیوں؟ اس واسطے جو مصطفیٰ ذی شان دا یہ ذی شان طریقہ ہے اس واسطے اللہ تعالیٰ نے حضور دے طریقے اور سنت دے وچ بے بہا بے شمار برکات رکھ چھوڑیاں. آپ صلی اللہ علیہ وسلم دا سنت اور طریقہ آپ صلی اللہ علیہ وسلم دا اپناونا یہ تمام عالی شان ہے. فرعون آندا پیا اور فرعون دے سامنے جادوگر بھی ہن اس دے اور فرعون دے سامنے اور حضرت موسیٰ علیہ السلام دے ساتھی بھی ہن. موسیٰ علیہ السلام دے ساتھی اور جادوگران دا آپس سے چھومنائی مقابلہ آپس دے اندر. جادوگران کا اساں سچی ہے. موسیٰ علیہ السلام والے جڑے مخلصین ہن اصحاب ہن ساتھی ہن انہاں کا سادہ دین موسوی سچ ہے. فرعون کا میں فیصلہ کرے سا تو سا آپس دے اندر کمپٹیشن ہو سی تھوڑا مقابلہ ہو سی تے فیصلہ میں کر سا. انہاں کا ٹھیک ہے. فرعون دے آمن تو پہلے انہاں کا بھئی جادوگران دا جڑا لباس ہے نا لباس جادوگران دا اے موسیٰ علیہ السلام دے ساتھیاں نو پوا دیتا ونجے. کیوں؟ اس واسطے شاہی پروٹوکول اس وقت دا دستور ہے کہ فرعون دے سامنے جیسا مقابلہ ہویا انہاں دی جویں ہکے سکول دا ہکو یونیفارم ہوندا ہے. یہ نہیں چوتھی دا بیا پنجویں دا بیا ستویں دا بیا نہ ہک 10ویں تک ہک کی بس ہکو لباس ہو سی ہکو. اس واسطے جڑے فرعون دے سامنے مقابلہ کیا جی کر دیاں لباس ہکے چ ویندے ہیں. انہاں کا لباس اللہ ہک رکھو. جادوگراں دا جو لباس ہے وہ لباس تساں موسیٰ علیہ السلام دے ساتھیاں نے بھی پوا دیو. علیہ السلام دے ساتھیاں انہاں کا نہیں جادوگراں دا لباس تا سا نہیں پانا. بات ہون فرعون دے سامنے ہکے لباس وچ ونجنا ہے. انہاں کا وت جادوگراں دا لباس سانو نہ پواؤ ہکے لباس وچ ونجنا ہے تو وت سادہ لباس جادوگراں پوا چھوڑو. سادہ لباس جادوگراں چ پواؤ. سادہ لباس جڑا سنت والا لباس ہے نبی دی سنت دا لباس ایو انہیں چ پواؤ. واتی تکم برابر ہے کان اڈو نپو یا اڈو نپو گال تا ہک گئے. اساں جادوگراں والا لباس پا کے ونجائیں ہکو جائیں تھی کے ونجائیں. یہ سادے والا لباس چ پاویں تو ہکو جائیں تھی کے لگے ویسو واتوی تا گال ہوا ہے کیونکہ فرعون دے سامنے ہکو جیاں تھی کے ونجنا ہے. یہ سادے والا لباس پاویں انہاں کا گال تے انہاں دی ٹھیک ہے جواب مسکے تے انہاں پا کے دا لباس جلے لباس انہاں پایا ہیں جی فرعون دے سامنے پہنچے. جادوگر موسیٰ علیہ السلام دے اصحاب والا موسیٰ علیہ السلام دے ساتھیاں والا موسیٰ علیہ السلام دی سنت والا لباس پا کے فرعون دے سامنے پہنچے. اتو حکم عرش معلیٰ تے تبدیل تھی گئی ہے. اے جبریل فرعون غرق ہوگا. جبریل فرعون کے ساتھی برباد ہوں گے. اے جبریل فرعون کے ماننے والے تباہ ہو گئے. لیکن اس لسٹ چوں جادوگرانوں وچوں چاگن تباہی نہ تھی سن بربادی نہ تھی سن غرقی نہ تھی سن. کیوں؟ انہاں دے حصے دے وچ ہدایت لکھ دے
یا اللہ یہ کیوں جادوگر ہیں، فرعون کو ماننے والے ہیں، فرعون کے ساتھیوں میں سے ہیں، مگر ان کی قسمت میں ہدایت کیسے لکھ دی گئی؟ رب نے فرمایا اس لیے کہ بے شک جادوگر ہے، بے شک فرعون کے ماننے والے ہیں، مگر کچھ دیر کے لیے انہوں نے موسیٰ علیہ السلام کی سنت کا لباس زیب تن کیا ہوا ہے۔ کچھ دیر آستے انہاں اپنے بدن دے اتے موسیٰ علیہ السلام دا لباس پا گئے، اس آستے میرے غضب دے سامنے، میری زحمت دے سامنے، میرے عذاب دے سامنے موسیٰ علیہ السلام دی سنت والا لباس رکاوٹ پیا بن دے۔ اس آستے ہن انہاں جادوگراں دی قسمت دے وچ ہدایت لکھ دے، ہدایت لکھ دے۔ مفسرین کی لکھی ہوئی متعدد تفاسیر کے حوالے موجود ہیں، سب 11 جادوگر تھے جنہوں نے موسیٰ کی سنت کا لباس زیب تن کیا ہوا تھا، ہدایت پر آ گئے، خود نہ تھے جو راہ پر اوروں کے ہاتھی بن گئے، گئے تھے تو جادوگر تھے، گئے تھے تو زحمت والے تھے، آئے تھے تو موسیٰ کے ساتھی بن کر آئے، آئے تھے تو رحمت والے بن کر آئے، واپس آئے تو ہدایت لے کر آئے۔ وجہ موسیٰ علیہ السلام کی سنت، وجہ موسیٰ علیہ السلام کا لباس۔ ذرا تھوڑا جیاں غور کر اس مسئلے دوتے، مسئلہ تیرے سامنے آج نواں آیا ہے کہ موسیٰ کی سنت اگر زیب تن کر لی جائے، موسیٰ کی سنت کو اگر بدن پر سجا دیا جائے، وہ بھی عارضی طور عارضی، کیونکہ جادوگر سچو مچو نان پائی کھڑے، اتو پائی کھڑے ان، لیکن واقعی خدا نے ان کو ہدایت دے دی، عذاب سے بچا لیا، دوزخ سے محفوظ رکھ لیا، جہنم کے گڑے سے حفاظت کلیہ عطا کر دی۔ وجہ اس لیے کہ موسیٰ کے لباس سے نسبت ہو گئی، اور جس کو موسیٰ کے امام محمد کے لباس اور سنت سے نسبت ہو جائے اس کا درجہ اور مقام کیا ہوگا۔ اس واسطے اللہ نے حضور دے لباس دے وچ برکت، اللہ نے حضور دے لباس دے وچ ہدایت رکھی ہے۔ اس واسطے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ تبارک و تعالیٰ نے میرے لباس دے، میرے نمونے دے وچ خاص برکت رکھی ہے۔ حضور نے فرمایا من احیا سنتی فہوا شہید، جس بندے نے میری سنت ہک نو زندہ کیتے فلہو اجرو مئت شہید، مئت شہید، اس واسطے کہ ہے جناب 100 شہیداں دا اجر ہے جس نے ہک سنت تے عمل کیتے۔ معلوم تھی یا بے حضور صلی اللہ علیہ وسلم دے طریقے اور سنت دے نال اللہ تبارک و تعالی انسان نو شہیداں دا درجہ عطا فرما دے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔